فطر الخلائق بقدرته ونشر الرياح برحمته. اللہ اکبر اللہ اکبر یا رسول اللہ یا رسول اللہ یا علی یا علی. اچھا ہوں تھوڑا جس پر کے چلیے. اسلام شروع ہویا اللہ ایک کس تو شروع ہوا کہ مکمل کس سے ہوا علی حق کے. کیا تکمیل اسلام دے بعد اسلام میں کسی محافظ کی ضرورت بھی آئی ہے؟ کوئی نہیں. چلو ایک آسان کی مثال عرض کرا. مکان بنانا آسان ہے، حفاظت مکان مشکل ہے. کروڑوں روپے لا کے مکان بنا لیا بنجے تو اس کی حفاظت کا انتظام کوئی نہ کیا بنجے. بزرگ فرمائے میں برباد ہو ویسے کھنڈر میں تبدیل ہو ویسے جی اللہ نے یہ جڑا اسلام اللہ حق کے تو شروع کر کے علی حق کے دوتے مکمل فرمایا. اس اسلام کی حفاظت اور اس اسلام کی محافظت کا ذمہ حسین کے ذمہ لایا. معمولی نہ سمجھ حسین نو، معمولی نہ سمجھ. حسین دے نال محبت عظیم عبادت. فرمایا دارانا کہ اگر کوئی بندہ رسول دے نال محبت کرنا چاہتا تو پہلے حسین دے نال محبت کرے. اس واسطے کہ رسول فرمایا حسین منی وَأَنَا مِنَ الْحُسَيْن، حسین میرے بچوں ہیں تو میں حسین دے بچوں ہاں. اس تو ثابت ہویا کہ حسین دے نال محبت اصل دے وچ مصطفیٰ دے نال محبت. اللہ اکبر یا رسول اللہ یا علی. توجہ ہے حسین دے نال محبت اصل دے وچ مصطفیٰ دے نال محبت ہے. مسجد نبوی اصحاب دے نال چلک رہی ہے. اللہ دا رسول منبر دے اوپر تشریف فرمائے. اللہ دے رسول دا خطبہ جاری و ساری ہے. راوی آدھا میں ویکھیا حسین مسجد نبوی دے وچ داخل ہوئے. حسین دا اپنا پیر آبا دے وچ اڑیا. پیر دا آبا دے وچ اڑنا ہا یا حسین لڑ کھڑا کے گر گئے. راوی آدھا میں بٹھا حسین دا مسجد نبوی دے دروازے تے ڈھانا ہا یا پیغمبر منبر بلند تھے. علی دا بابا بھی موجودہ، رسول دے صحابی بھی موجودہ ہے. نہ علی دے بابے نو فرمائے دے کہ ونجے حسین کو حسین دا بابا بھی موجودہ، اصحاب بھی موجودہ ہے. نہ حسین دے بابے نو فرمایا کہ یا علی حسین کو سنبھالو، نہ کسی صحابی نو فرمایا کہ حسین کو سنبھالو، بلکہ تاریخ آدھی کہ راوی آدھا میں اپنی اکھی دے نال ویدہ پہ آؤ. رسول منبر تو اٹھے آئین جتے حسین بیٹھے ہوئے آئین. حسین کو چایا نے دوبارہ ممبر دوتے تشریف لائے گئے. ہن جیڑا پہلا خطبہ دے پہ آئے اس پیغمبر اس خطبے نو پیغمبر نے موقوف کر چھوڑیا. اگلے خطبے نو پیغمبر ختم کر چھوڑیا. ہن میں تواڈے کولوں پوچھدا پیغمبر دا خطبہ ہوندا کی جہا؟ پیغمبر دے خطبے دے وچ درس توحید ہوندا آیا. پیغمبر دے خطبے دے وچ درس رسالت ہوندا آیا. پیغمبر دے خطبے دے وچ درس نماز ہوندا آیا. پیغمبر دے خطبے دے وچ سبق روزہ ہوندا آیا.
پیغمبر کے خطبے کے معاشرے کے حقوق ہوندے آئے جی جو بھی پیغمبر خطبہ ارشاد فرما رہے ہیں وہ خطبہ موقوف فرمایا وہ موضوع ختم فرمایا ہن پیغمبر کیتا کیا ہے حسین نو اپنے دو ہاتھاں تے بلند کیتا حسین دا منہ کیتا صحابہ دے پاسے حسین دی پشت کیتی اپنے پاسے پہلا خطبہ موقوف فرما کے پیغمبر فرماندے اصحابی او میرے صحابیو انظر الیہ میرے پاسے ویکھو ھذا حسین میرے پاسے ویکھو اے حسین ہے کون ہے کون پہ فرمائیں پیغمبر پہ فرمائیں تو فرمائیں کن پہ اپنے صحابہ نو کے پہ فرمائیں میرے صحابہ میری طرف دیکھو ھذا حسین اے حسین ہے فعرفوہ اس نو پہچانن کی کوشش کرو وانصروہ اور اگر حسین کسی وقت قیام کر چھوڑے حسین مدینہ چھوڑ دے وے حسین کسی مصیبت کسی مشکل دے وے چاہ بنگے وانصروہ تو وقت حسین کی نصرت بھی کرے یعنی شاہی نہیں مکائی فرمایا ھذا حسین فعرفوہ کہ حسین ہے اس کو پہچانو اس کی مدد کا نصرت کرو اے حسین جنتی ہے صرف جنتی نہیں جوانان جنت دا سردار ہے وقت اگلا جملہ ارشاد فرمائیں دے ابو ہو فی الجنہ حسین دا پیو جنتی ہے اخو ہو فی الجنہ حسین دا بھیرا جنتی ہے اختہ فی الجنہ حسین دیا بہنہ جنتی ہے امہ فی الجنہ حسین دی ماں جنتی ہے جدہ فی الجنہ حسین دا نانا تے دادا جنتی ہے جدہ فی الجنہ حسین دی نانی تے دادی جنتی ہے اگلا جملہ دا پیغمبر ارشاد فرمائیں محبہ فی الجنہ جڑا حسین دے نال محبت کرے او بھی جنتی ہے جی اللہ اکبر یا رسول اللہ یا علی کیا فرمائے دے محبہ فی الجنہ حسین کے نال محبت کرن والا جنتی ہے اگلے جملے میں اتحاد فرما چھوڑی پیغمبر صرف یہ نہیں فرمایا جو حسین کے نال محبت کرن والا جنتی ہے فرمائیں محب و محب ہی فی الجنہ جڑا حسین دے نال محبت کرن والے دے نال محبت جو کرے او بھی جنتی ہے حسین نال محبت کرن والا جنتی نہیں محب و محب ہی جڑا حسین دے نال محبت کرے حسین دے نال محبت کرن والے دے نال محبت کرن والا وہ بھی جنت حسین کی محبت معمولی نہیں حسین کی محبت معمولی نہیں جتنا انسان عظیم ہوتا اتنی اس کی محبت عظیم ہوتی اور میں یاد آنا کہ کائنات دی ساری عظمتانو اگر اکٹھا کیتا ونجے تو کائنات دیا ساری عظمتاں بدول دے پتر دی جتی دا مقابلہ نہیں کر سکتے بے شک اللہ نے حسین کو فضیلت کی جو عطا فرمائی ہے جی غور ہے توجہ فرمائیں بیٹھے ہو اللہ جتے تعریفاں ختم ہوندیاں ویکھیاں انہوں محمد آکھیا غور کرے میری گزارش جتے تعریفاں ختم ہوندیاں ویکھیاں اس نو محمد آکھیا
جتھے بلندیاں دی انتہا ویکھی اس نو علی آکھیا پتہ نہیں کی سن دے بیٹھے ہو تساں جی جتھے تعریفاں ختم ہوندیاں ویکھیاں اس نو محمد آکھیا جتھے بلندیاں دی انتہا ویکھی اس نو علی آکھیا جس مخدومہ دے اتے عبادت نو ناز کردیا ویکھیا اس نو زہرا آکھیا اللہم صلی علی محمد وآل محمد یہ جس دے اتے عبادت نو ناز تے فخر کردیا ویکھیا اس نو زہرا آکھیا جس نو احسان تے خوبیاں دا مرکز تے محور سمجھیا اس نو حسن آکھیا تے جس دے وچ ساریاں صفتاں اکٹھیاں ویکھیاں اس نو حسین آکھیا اللہم صلی علی محمد وآل اللہم صلی علی محمد وآل محمد کائنات جس نے تعریف کرے اس نو مصطفیٰ دے تو مصطفیٰ جس کی تعریف کرے اس نو حسین کائنات جس کی تعریف کرے اس نو مصطفیٰ دے تو مصطفیٰ جس کی تعریفاں کرے اس نو حسین دے ایک جملہ ہو رہا نہ چھوڑا جی کائنات جس کی تعریف کرے اس نو مصطفیٰ دے مصطفیٰ جس کی تعریفاں تے صفتہ بیان کرے اس نو حسین دے تے حسین جس کی صفتہ بیان کرے اس نو زینب دے بڑی عظیم عبادت ہے حسین کے نال محبت اور پھر بھی گزارش کراں کہ جس دے نال جتنی زیادہ محبت ہوگی جس دے نال جتنی زیادہ محبت ہوگی اس دی خوشیاں دے وچ انسان اتنا خوش ہوندا اس دے دکھاں دے وچ انسان اتنا دکھی ہوندا کہ تیری محبت کا تقاضا ہے کہ اپنا گھر بار چھوڑ کے اپنا آرام تو سکون چھوڑ کے اس صفحے آزاد اتنے آ بیٹھا ہے تیری محبت کا تقاضا ہے جن 70 قدم تو کسدہ بہن میں دی رہی ہے جن 70 قدموں تو کسدہ یا بھی میں دی رہی ہے تو شیعہ ہے تو شیعہ رہو سنی ہے تو سنی رہو حسین نہ نویکلا شیعہ دائی حسین نہ نویکلا سنیہ دائی حسین نہ صرف شیعہ دے احسان نہیں حسین نہ صرف سنیہ دے احسان نہیں حسین نہ صرف مسلمانہ دے احسان نہیں بلکہ حسین دا انسانیت دے احسان نہیں شیعہ بن کے حسین کو نہ رو کیا کیا اور اگر میرے اہل سنت بھائی اس سفر آزاد میں شامل ہیں انہوں نے واسطے جملہ گزارش پہ کردہ کہ حسین دے غم دے وچ رومن تو کہ حسین دا غم مناون تو شرم نہ کیتا کر اس گل کو نہ ڈریا کر کہ میں حسین دے غم وچ روسا یا حسین دے غم وچ میں کالے کپڑے پیسا تو لوگ میں شیعہ اکثر نہیں شیعہ بن کے حسین دے غم وچ کالے کپڑے نہ پا مصطفیٰ دا امتی بن کے حسین دے غم وچ کالے کپڑے پا اس واسطے کہ شیعہ تو ہون حسین کو بدر ہوں گے رسول 1381 سال پہلے حسین کو نہیں
حسین رسول 1438 سال پہلے حسین نور نہیں مت شرم کی کر حسین دے غم وچ رومن تو لوگاں دی گلاں دا تے لوگاں دے تانیاں دے خوف نہ کر اپنے کول نہیں بیٹھا دا مشکات شریف دے وچ روایت موجود ہے صحیح مسلم دے وچ روایت موجود ہے عصر عاشور دے وقت 21 ہجری دیگر دا ٹائم سلمہ دی اکھ لگی ہے بی بی ارشاد فرمائندیاں جو میں عالم خواب دے وچ پیغمبر نو ویکھیا پیغمبر دے سر تے دستار کوئی نہیں پیغمبر دی ریش مقدس دے وچ کھا کے پیغمبر دے زلفاں مبارک دے وچ کھا کے پیغمبر دی اکھاں دے وچ آنسو جا رہی ہے میں روتے ہویا پیغمبر نو تکیا پیغمبر دے سر تے دستار بھی کوئی نہیں حضور دی ریش دے وچ بھی خاک آئی حضور دی زلفاں دے وچ بھی خاک آئی سلمہ آدیاں میں تڑپ کے پوچھا یا رسول اللہ تیری یہ حالت کیا بڑھائیے کہ پیغمبر میں نے فرماؤں لگی سلمہ تین پتہ نہیں میں کربلا چھپے آنا کہ کربلا دے وچ میرا حسین بس گیا یہ عام خاک نہیں کہ کربلا دی خاک نہیں میری ریش مطہر دے وچ خاک جیڑی ہے کربلا دی خاک ہے میرے سر دے وچ جڑی خاک ہے کربلا دی خاک ہے میں آدھا ہونا تو کتنا روز سے حسین نو کہ جتنا روز سے حسین نو تو جتنا غم منا لے حسین دا تو جتنا رو لے حسین نو مگر اپنی ریش دے وچ تے اپنے سر دے وچ مٹی پانے تین شرم آسی تیرا رسول حسین دے غم دے وچ اتنا غمگین نہیں کہ اپنی ریش دے وچ بھی خاک ہے کہ اپنے سر دے وچ بھی خاک کیا دشیا رہو سنی تو سنی رہو اس واسطے کہ حسین شیعہ دا نہیں حسین سنیہ دا نہیں حسین مسلمانہ دا بھی نہیں حسین انسانہ دا موسم یا حسین ابن علی سب پہ تیرا احسان ہے وہ تیرا ممنون ہے جو باز امیر انسان گرو نانک اپنے بال کے نوا کے آ کے حسین کا غم منایا تھا کیا مسلمان نہیں گرو نانک مسلمان نہیں اپنے بال کے نوا کے حسین کا غم منایا تھا بال کا آدھر ملانگ میں چیلے میں گرو نانک اپنے چیلے میں کیا تھا حسین کا غم منایا تھا چیلا آدھا بابا جی حسین کا مسلمانوں کا پیشوا ہے حسین کا غم منائیں تو مسلمان منائیں میں حسین کا غم کیوں منائیں جب ایسا کہنا کہ حسین مسلمانوں کا پیشوا ہے تو حسین کا غم مسلمان منائیں میں حسین کا غم کیوں منائیں گرو نانک کو اگلی گل کی تھی گرو نانک آخر لگے اچھا وطن کا گھر بن کے بہن کے نال شادی کرنا جو کرے گھر بن تو بہن کے نال ہو سکے یہ تو ممکن نہیں گرو نانک کا کیا بہن کے نال نکاح یا بہن کے نال شادی تو صرف مسلمانوں کے وچ حرام ہے تو کیوں نہیں کرے گا چیلا آدھا اگرچہ حرام صرف مسلمانوں کے وچ مگر میرا ضمیر میں اجازت نہیں دینا میرا ضمیر میں اجازت نہیں دینا جو بہن کے نال شادی کرا گرو نانک چیلے نو ویکھ کے دین کوئی مورکھا جیڑا ضمیر تین بہن کے نال شادی کرن تو رکیندا اسے ضمیر دی آواز نو تو حسین آ دے ماشاءاللہ دھی بہن دی شناس پیو ماں دا احترام ہندو بھی من گئے ہے عنایت حسین
بڑی عنایت ہے زہرا دے نال دی ادھی رات کے ٹائم بندہ گھر داخل ہو گئے اگے 4 رشتہ دار تیرے موجود ہوئے کہ تو پہلی نظر دے پہچان لینا ہے اے میری ماں ہے اے میری بہن ہے اے میری دھی ہے اے میری زوجہ ہے کہ 4 رشتہ داریاں دی جس محسن تین پہچان تے شناس کرائیے اس نو حسین ہے گل میں پہلے بھی کہتی ہے کہ حسین کا غم منان کو شرم نہ کیتا کر اور حسین کا غم مناون کے بھی مختلف طریقے ضروری نہیں کہ تو ماتم کر ضروری نہیں تو ماتم کر کے حسین کا غم منا نہیں کوئی ضروری نہیں ہاں اتنا ضرور بھی کر جدہ تو سفر تے ویندا پیوں گے نا جدہ تو بازار ویندا پیوں گے تو تیرے نال تیری دھی تے بہن بھی ہوئے تو ڈیڈی دے دروازے دے تے کھلو کے اپنے سر دے تے دوبارہ ایک چادر جوڑن کی کوشش کرے کہ وقت کربلا دے پاسے منہ کر کے ایک بار اتنا ضرور آکھیا کر زہرا دا لال تیرا احسان ہے تیری بہن دی چادر تے شام غریبہ لٹ گئی آئی مگر تو میری بہن دی چادر تے بچا چھوڑی ہے زہرا دے پتر احسان ہے تیرا یار حسین کا غم منا لے کر میں تک نہیں آدھا بے تو سڑک کے آکے ماتم کر میں تک نہیں آدھا جو تو کالے کپڑے چپا صرف اتنا تا حسین کا حق ادا کے کرنا کہ جدہ دھی سے بہن دے سر پہ چادر جڑی ہوئی بیٹھے کہ کربلا دے پاسے منہ کر کے صرف ہی ہو چاہتے سکینہ دا بسا بابا کتنا احسان ہے کہ شام غریبہ اپنی بہن کی چادر لوٹا کے میری بہن کی چادر کا چلا وقت جدہ جوان پتر کو نماز پڑھتا دیکھے نا جدہ جوان پتر کو مسجد دے پاسے ویدہ دیکھے ایک باری وقت مو کربلا دے پاسے جنگیتے کر صرف یہ چاہتا کر اکبر بلاش کے اوکا آمان والا حسین جب دنیا دے وچ کوئی عام جوان مر ونجے تو بندے پیو نو پتر دی لاش نہیں چاؤڑ دے دے یہ جو جوان مر گیا ہے مت اس کا ذکر پھٹ ہو جائے خدا سوچ گئی جو حسین نو تیری آخرت پیاری کتنی آئی تیری آخرت بچاؤ کی خاطر اکبر جو ہے پتر دی لاش کامنی گوارا کر گئی تیری آخرت میں برباد کرنا گوارا نہیں پوری دنیا آرام کے سکون کے نال گھر بیٹھی آئی بیٹھی آئی یا نہیں بیٹھی پوری دنیا آرام کے سکون کے نال پورا مدینہ آرام کے سکون کے نال گھر بیٹھا آیا پورا مکہ آرام کے سکون کے نال بیٹھا آیا یزید تخت پہ آیا یوں ہی اس شریعت میں تبدیل کرنے کی کوشش کی ہے بس شریعت میں بچاؤ کی خاطر
ساڑیاں دھیاں دے بہناں دے شرم حیا دے پردے نو بچاؤن دی خاطر میدان دے وچ آیا تے زہرا دا لال ہوا سنیے دا سنی رہو شیعہ دا شیعہ رہو تیرا جڑا مذہب ہے اس مذہب دے تے عمل کر تیرا جڑا مسلک ہے اس مسلک دے تے عمل کر عمل اپنے مسلک دے تے کر لیکن منصف مزاج بن کے سوچیا ضرور کر کہ زینب جنگل دے وچ رلن دے ڈا دی تا نہیں سکینہ شمر دے تماچے جھلن دے دا دی بنائی اگر اگی بھی تیرے ضمیر نو کچھ نہ ہو گئے تو وقت اگلی سوچی چکر مجبوری کی ہے جو 6 مہینے دے پوتر نو تیر دے سامنے رکھ چھوڑیا مجبوری ہے اس کو نانے دا دین نہ اس بچگا خدا دی شریعت نہ اس بچگی کہ تیری تے میری دھی بہن کا پردہ نہیں تو جو فرمائے بیٹھے فرمان جی گھر بہ کے امن دے دور دے وچ کیتا مشورہ بہن پھر آئے گھر بہ کے امن دے دور دے وچ کیتا مشورہ بہن پھر آئے 10 کتنا خرچ اسلام تے ہوندا ہے میں نے لکھ دے چن زہر آئے کہ ہاتھ کمب گئے جس دم لکھن لگا شاہ بھیڑ دی پاک بگائے تو لکھ پیشی بازار دی ویرو گھر بہ کے امن دے دور دے وچ کیتا مشورہ بھیڑ بھرائے 10 کتنا خرچ اسلام تے ہو گئے میں نے لکھ دے چن زہر آئے تے ہاتھ کم گئے جس دم لکھن لگا شاہ بھیڑ دی پاک بدائے تو لکھ پیشی دربار دی ویروڑ او جی میں بچ گئی دین بچائے ہاتھ کب گئے جس دم لکھن لگا شاہ بھیڑ دی پاک بدائے تو لکھ پیشی دربار دی ویروڑ تو لکھ پیشی دربار دی ویرڑ یہ بچ گئی دین بچائے عزادارو مجبور ہو کے مدینہ چھوڑا تاریخ دیئے حسین بے بھی دبارو کرسی پہ آ بیٹھا جیڑی بھی بی بی محمل کا سوار ہومن دی خاطر گھر کو باہر آوے آنا حسین اس کے رشتہ دار کو حکم فرمائیں دے آئے اکبر تیری ماں آئی ہے ماں نے اٹھ کے چڑھا عباس تیری بہن آئی ہے اس نے اٹھ کے چڑھا قاسم تیری ماں آئی ہے اس نے اٹھ کے چڑھا عجب جے جملہ تاریخ دے وچ ملدا کہ اجے کوئی بی بی دروازے تو باہر نہیں آئی یا اکبر دوڑ کے پیو دی کرسی دے کول آیا پیو دے کان دے وچ کوئی گل کیتی ہے اکبر ہن زہرا دا لال کرسی تے نہیں بیٹھا کرسی تو اٹھا ہے کرسی تو حسین دا اٹھنا ہا دیکھی دا دروازہ کھلا ہے ایک بی بی دا قدم دروازے تو باہر آیا
بی بی دا قدم دروازے تو باہر آمنا حسین کرسی چھوڑ کے معمل دے کول آیا کچاوا پکڑی کھلا ویدہ دروازے آلے پاسے تو ہے جن تے ایک شبیر کچاوے دی کھڑا دیکھے بھیر کو آنا گل قتل میں دیتے مکوے دی تینا قدم نہ دا گھنٹے شبیر کچاوے دی تکڑا دیکھے بھیڑ کو آنا گل قتل میں دیتے مکوے دی تینا قدم نہ باہر آنا تمہیں وارث چادر زہرا دی یہ درد جگر کو کھانا کڑا اکیوے ٹر سے سوڑیاں گلیاں ویکھتے کو ٹرن زدان عزادارت دو بار علی دی دھی اٹھتے چڑھی ہے دو مرتبہ ایک باری مدینہ چو چڑھی ہے دو باری کربلا چو چڑھی ہے لیکن فرق ہے جدہ مدینہ چو اٹھتے چڑھی ہے چڑھاوان آلہ حسین کہ جدہ یار محرم نو کربلا چو اٹھتے چڑھی ہے نا ناظرت یقیناً وشمالا سجد کھلے دے دی کھلی آئی اٹھتے کوئی چڑھاوان آلہ کوئی نا علی دی دھی اٹھتے سوار ہوئی ہے مدینہ جو حسین کا قافلہ ٹریا